معزز آمین حضرات، اہلیان شور کوٹ کے غیور مسلمان بھائیوں، عزت مآب استاذ القراء قاری حمزہ صاحب اور ان کے رفقار، اور ہمارے بزرگ شور کوٹ سے عبدالستار صاحب، سعید عاجز صاحب اور میرے بھائی طاہر سلفی صاحب، اللہ ان سب کی محنتیں قبول فرمائے اور اس مرکز کو اللہ قیامت تک دین کا مرکز بنائے۔ اور بڑے خوش نصیب ہیں آپ نے آج اس پروگرام کو دوبالہ کیا۔ جتنے دوست احباب آئے، میرے بھائی حیات میڈیکل کمپلیکس کے اونر ڈاکٹر تحریم صاحب، اور دوست احباب عزت مآب شیخ انعام صاحب اور ان کے بیٹے، سب دوست یہاں پہنچے۔ میں دعا کرتا ہوں اللہ آج کی یہ مجلس ہماری نجات کا ذریعہ بنائے۔ اور آپ بھی بڑی صبح سے پہنچے ہوئے ہیں سردی میں، بیٹا باتیں نہیں کرنی، چپ کر کے بیٹھنا، ادھر تھوڑا سا پیچھے ہو کے بیٹھے، ادھر آ جاؤ، لوگوں کو نظر آنے دو۔ آج کتنے دوست احباب ہیں جو قرآن مجید اپنے گھروں میں بند کر کے رکھے ہوئے، اور کوئی کچھ کہتا ہے، کوئی کچھ کرتا ہے، جی ہم قرآن سے بڑی محبت کرتے ہیں۔ یہ قرۂ کرام سے پوچھیں کہ زندگیاں گزار دیں قرآن کی خدمت کرتے۔ میں نے ایک قاری صاحب سے پوچھا بھی آپ کی تنخواہ کتنی؟ کہتے جی میری 10,000 تنخواہ۔ تو میں نے کہا کب سے؟ کہتے 20 سال سے۔ ایمان سے بتائیں، اصل قرآن کی خدمت ان لوگوں نے کی ہے جو اپنے قرآن سے جڑے ہوئے، اور کئی بد نصیب قرآن حفظ کر کے دکان تے لکھ لیندے نے حافظ کریانہ سٹور، وہ ساری زندگی اپنے حفظ کیتے نو کیش کر دیں کہ جی حافظ صاحب دی دکان تے جانا، تے حافظ صاحب نو قرآن سارا ہی بھلیا ہے، تے دکان دے ریٹ بھی یاد نے، تے سارے کھانے بھی یاد نے کہ اتھے آ پیا، اتھے آ پیا، اتھے آ پیا۔ تو بھائی قرآن تو سیکھنے کے لیے، سکھانے کے لیے یاد کیا جاتا ہے۔ دنیا کی کوئی کتاب دکھائیں، کسی بھی جناب اعلیٰ ایم اے انگلش نے کدی لکھیا ہے کہ انگلش کریانہ سٹور؟ کسی نے لکھیا بایو موبائل سینٹر؟ جنہیں بھی ایم اے کیتے ہون، کسی نے لکھیا کدی وکیل کریانہ سٹور، ایڈوکیٹ کریانہ سٹور؟ یہ بیماری حافظوں کو پڑی ہے، انہوں نے لکھ لیا حافظ موبائل سینٹر، حافظ کلاس سینٹر۔ بھئی قرآن کے نام پہ آپ نے عزت کمائی اور قرآن بلا دیا اور دنیا کما لی۔ اصل قرآن کا خادم وہ ہے جو عرب پتی بھی ہو۔ امام بخاری کے والد عرب پتی تاجر تھے، اور امام بخاری خود بھی عرب پتی تاجر تھے۔ کروڑوں روپیہ تو ویسے ہی لوگوں کو معاف کر دیتے تھے، 25,000 درہم لوگ لے جاتے تھے۔ آپ نے کہا تھا نہ پرچہ کرانا نہ درخواست دینی، تے جاؤ معاف کر۔ ایڈا امیر ترین امام بخاری سے تے 40 دن امام بخاری نے کھانا ہی نہیں سکھایا کدی، تے پیدل ہی سفر کرنا کہ پیغمبر دی دین نو میں سیو کرنا ہے، تے حدیث رسول نو اپنے سینے چ لے کے آ۔ تے آج کروڑ پتی تاجر دے بچے نو حافظ بناؤ تے او دے ناز نخرے چکنے پیندے نے، تے او کہیے نا تو کھال لیا درس دی، تو انہاں نے میں چودھری بندہ، میں کھال پھڑ کے لیا ہوں، چنگا لگتا۔ امام بخاری سے بڑھ کے بھی کوئی چودھری تھا؟ امام بخاری سے بڑھ کے بھی کوئی امیر تھا؟ 25,000 دینار درہم جو ویسے ہی چھوڑ دے کہ جا تینوں میں معاف کیتا۔ اس امام نے صحیح بخاری 1080 استاداں کو دین سیکھ کے تے لکھ دیتی، 36 سال دی عمر جو صحیح بخاری لکھ دیتی۔ تے ساڑھے منڈے 36 سال دی عمر 36 کڑیاں دے نمبر اپنے موبائل چ لکھ دے۔ اوہ بولو این جی ہے نا، 36 سال دے منڈیاں دی شادی نہیں ہوندی اور گلاں کر دیں۔ میں نے دیکھا ہے حافظ قرآن بناؤ، عالم بناؤ، ترجمہ نہ قرآن دا پڑھاؤ، پر انہوں نے کہو کہ بھائی قرآن دی خدمت کرنا، صبح فجر اٹھ کے مسیتے جا کے پڑھنی ہے، تو قاری حمزہ دے نال بہ کے 200 بچہ پڑھ رہا ہے تو 10 نو تو قرآن پڑھانا ہے۔ اے قرآن سیکھن سکھان دا مقصد۔ تے اسی قرآن دے نام تے دکاناں چلا لیاں مگر قرآن دی خدمت کرنا بھول گئے۔ یہ حافظ نعیم الحق صاحب قرآن کی خدمت کرتے گئے، آج ناصر مدنی ادھر نام لے رہا ہے۔ حافظ عبداللہ یزدانی صاحب قرآن کی خدمت کرتے گئے، آج میں ادھر نام لے رہا، اللہ ان کی قبر جنت کا باغ بنا۔ یہ سرور ساکی صاحب ہیں، قرآن کی خدمت ہی جیسے نوجوان محلے میں کوئی نہیں جانتا، مگر یہ سٹیج کی زینت کیوں ہے؟ ان کے پاس قرآن کی دولت۔ جو قرآن کی دولت ہے
ناصر مدنی ہونج کسے حکمران نو ہوئے ہاں سدھا انہاں کہنا ادھر آ اے قرآن دی عزت ہے نا میں جڑے مرضی حکمران دے سامنے کھلو کے گل کرنا جرت نہیں کو آگوں ایک دھمکی دوے میں 10 دینا کی وجہ ہے یہ قرآن کی عزت ہے نہ کسی برادری کی ہے نہ کسی شہر کی نہ صوبے کی تو آپ کتنے بچے وعدہ کرتے ہیں بزرگ بھی وعدہ کرتے ہیں کہ اساں ایس عزت حاصل کیتی ہے ایس قرآن نے سانو حقوق دیتے نے اس قرآن دے بھی ساڑھتے حقوق نے اسی یہ دی عزت نو اگے لے کے چلیں گے اور جو اسا قرآن چ پڑھے اساں لوکاں نو بھی پڑھاواں گے ہاتھ چوک کے وعدہ کرو مینوں پتہ لگے ماشاءاللہ کام دا کام جڑا بندہ قرآن دی خدمت کرنا چاہتا ہے نا کام دا کام تے او اینا ضرور کرے کہ جڑا دوست ملے انہوں پوچھے کرے کہ تیرا بچہ صبح اٹھ کے قرآن پڑھ دا میں فتوہ دینا جڑا بابا جڑا بزرگ صبح اٹھ کے قرآن مجید دی تلاوت پتر موبائل چھوڑ اور سیدھا کے گفتگو سن اوہ چاند حضر چاند باند کر موبائل اس کو جیب میں ڈال اور تقریر سن پاس جام مکانی گا تو انہوں لگ پیا میں آج کتنے دوست احباب ہیں ذرا ایک بات یاد رکھ لیں وعدہ کریں نبی پاک نے فرمایا جڑا بڑھا صبح اٹھ کے اپنی بیوی اپنے بچے اپنے خاندان نو نہیں کہندا کہ اٹھ کے نماز پڑھو تو اللہ ساری زندگی یودی دعائی قبول نہیں کرتا آج کتنے بوڑھے ہیں صبح اٹھ کے قرآن پڑھتے کنے ماں باپ قرآن پڑھن دیں کدی سوچئے بے نیاز دا قرآن خالق کائنات دا قرآن نزلہ علی محمد وہو الحق جو میرے محمد تے نازل ہویا انہوں حق کہندے نے قرآن مجید میرے نبی دے دل تے نازل ہویا وے لے کے آن والا جبریل ہے اور بیجن والا رب العالمین ہے اور جدے والا آیا وہ رحمت للعالمین ہے اور میرا نبی بڑی آن والا ہے قلب محمد تے نازل ہون والے نو قرآن کہندے نے تو جدو عزیزان من میرے نبی دی نبی علیہ شان ہے کہ حضور تے قرآن نازل ہویا وے تے ذرا سنیے یہ قرآن ایویں نہیں ملے آؤ قرآن لوکاں نے حاصل کے میں کہتا جو نبی شور کوٹ دے جی ٹی روڈ تے مدرسہ ہے مگر مجھے ایک انگریز نے کیا سوال کہتے واٹ از دس یہ کیا ہے میں کہا واٹ یور پرابلم تمہیں کیا مسئلہ ہے وہ بورڈ پہ لکھا ہوتا کہ یہاں دینی تعلیم فری دی جاتی تو میں نے اس کو بولا واٹ یور پرابلم تمہیں کیا اس سے پرابلم لکھا تو کیا کہتا نہیں بتائیں یہ کیا ہے تو میں نے اس کو بولا بھی یہ لکھا کہ دین کی تعلیم فری دی جاتی اب آپ مدارس والے یہ لفظ بورڈ پہ نہیں لکھیں گے میں کہنے لگا اس نے مجھے کہا اب اسلام اس نوبت پہ آ گیا ہے کہ اسلام کے دین کی تعلیم کوئی فری لینے کے لیے بھی تیار نہیں یہ مت بورڈوں پہ لکھا کرو جو قوم انگلش پہ لاکھوں کروڑوں لگاتی ہے تو کیا اب اس کو نہیں چاہیے کہ اپنے دین جدی واسطے دنیا دیاں ساریاں کتاباں ایتھے رہ جانیاں نے اے سلیبس ختم ہوندہ تو بچے اپنی کتاباں سوڑ دیں دینے کہ باس جی میرا سلیبس موقع ہے اگلا سلیبس لینا ہے مگر قرآن دا قاری امام بخاری بھی بن جائے نہ قرآن کو سیٹ پہ کرتا نہ حدیث پہ سیٹ پہ کرتا ہے اور یہ قرآن بھی وفا کرتا ہے اس کو قبر میں بھی ساتھ جاتا حشر میں بھی ساتھ جاتا انگریز نے مجھے کہا کتنے صحافی مجھے ملتے رہتے ہیں وہ کہتے ہیں یار یہ کیا مولوی حضرات لکھ دیتے ہیں یہ مت توہین کرو اسلام کی تعلیم کی آج کتنے دوست احباب ہیں میں نے سب کو دیکھا ہوا ہے یہ لکھ دیتے ہیں کہ جناب آپ جلسے میں آنا کھانے کا انتظام ہوگا لنگر کا انتظام ہوگا یہ لفظ لکھے ہوتے ہیں تو کبھی کسی گرجے کے اشتہار پہ لکھا دیکھا ہے آپ نے کیا پانا میرے بھائیوں یہ کھانا تو ہم روز کھاتے ہیں دیہڑی میں 3 دفعہ کھاتے ہیں تسی یا ریڑیاں دے اتے لگے جاندے بندے ویکھو جنہاں کول ککھ بھی نہیں ہے سارا دن ہی چردے رہندے نے جتھوں جو لبے کھاندے رہندے تو یہ مت لکھا کرو لوگ سمجھتے ہیں کہ یہ مسلمان لالچ دیتے ہیں ہمیں کوئی لالچ نہیں ہے سنیے بلوغ المرام کے مؤلف ہے امام ابن حجر اسقلانی رحمۃ اللہ علیہ فتح الباری کے بھی مؤلف ہے شرح صحیح بخاری کے امام ابن حجر انہوں نے لکھا ہے جب آپ شور کوٹ میں سب سے خوبصورت چیز دیکھیں تو الدنیا سجن المومن و جنت الکافر کہہ دیا کرو اے شور کوٹ کے خوبصورت مکان اصل مزہ تو جنت کے محل میں ہے یہ تو قید خانہ ہے امام ابن حجر نے شرح صحیح بخاری لکھی اور وہ لکھ رہے ہیں اس حدیث پہ شرح کر رہے ہیں اور آج ہم کتنے دوست ہیں باپ بیٹھے ہیں
ہم جڑی شے وینے آنے بلے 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 کیا بات، جدو چنگی گڈی کسی دی ویکھو تو انہوں کو بھئی یہ گاڑی تو بڑی خوبصورت ہے، الدنیا سجن المومن و جنت الکافر، اصل مزہ تو جنت میں اڑنے والے گھوڑوں کے ساتھ آئے گا۔ تو جب یہ آپ کو کہیں کہ میں نے فلاں کتاب پڑھ لی ہے، فلاں پڑھ لی ہے، فلاں کر لی، میں بریسٹر بن گیا، میں فلاں بن گیا، تو ان کو بھئی اصل مزہ تو قرآن پڑھنے میں ہے، جو قبر میں بھی ساتھ جائے گا، حشر میں بھی ساتھ جائے گا۔ یہ ہے مومن۔ اسی گلاں باتاں نال مومن بننے جنہ علاقہ جنوبی پنجاب ہے قرآن لکھ لکھ کے تویتاں نہ دتی جاندے، اگوں فتوے دیندے نے مولوی لو جی قرآن دا تویت لکھنا جائز، وہ قرآن دا تویت لکھنا جائز ہے تو پھر فاتحہ پڑھ کے دم کیوں کر دے؟ پھر تویز بنا دیتی جا لوکاں۔ اور بولو کسے ملک دی کتاب دا آئین ہوئے تو دا کو برکہ لکھ کے گل چ پایا کدی بھی تو مقدمہ جیت جائے۔ اور بولو ایتھے شور کوٹ چ وکیل اپنی کتاب لے کے جاندے نے عدالت چ تے کسے وکیل نے کہا وے بھی آئین دا صفحہ ہے اینوں گل چ پالا تو مقدمہ جیت جائے، کدی ہویا ہے؟ تے قرآن آئین مقدس، تو قرآن آئین مقدس قیامت تک ہے، اور جس میں ترمیم نہیں ہونی۔ علامہ احسان علی ظہیر شہید رحمت اللہ علیہ کو جب جماعت اسلامی نے کہا نا کہ شریعت بل کی حمایت کرے تو انہوں نے کہا بھی میں تو نہیں کروں گا، آپ پہلے مجھے پڑھائیں۔ تو جب پڑھایا تو اس میں گڑبڑ نظر آئی تو کہتے میں سائن نہیں کروں گا، تو انہوں نے کہا آپ چینجنگ کر لیں، کہتے میں کون ہوتا ہوں، شریعت بل ہو اور اس میں احسان علی چینج کر لے۔ چینج ہو تو شریعت نہیں ہے، شریعت تو وہی ہے جس میں ترمیم نہیں، وہ رب کا قرآن ہے اور مصطفیٰ کا فرمان ہے۔ جدے ترمیم ہوئے وہ کدی شریعت؟ اے پاکستان دا آئین ہے کنیاں ترمیم ہوئی ہیں، اے 26ویں ترمیم ہو گئی ہے، 1974-73 دا آئین ہے تے 26ویں ترمیم ہو گئی، مگر قرآن 1400 سال پہلے اترا ہے، مگر آج تک زیر زبر چ بھی ترمیم نہیں کر سکتے۔ تو کتنے لوگ وعدہ کرتے ہیں کہ ہم قاری حمزہ صاحب کے مدرسے میں اپنے بچے داخل کرائیں گے انشاءاللہ، اور ان کو دین کی تلیق۔ اے بچیاں نے کھڑا کیتا جڑا آپ بچے ہیں، وہ یا سیانے بندے ہاتھ کھڑے کرو، سیانے ماشاءاللہ بزرگ ہاتھ کھڑے کرو کہ ہم اپنے بچوں کو دین کی تبلیغ دیں گے۔ عرض کرنا چاہ رہے ایمان تازہ ہوئے اللہ راضی ہوئے سنیے ہی حضرت امام بخاری رحمت اللہ علیہ 50,000 حدیث بچپن دے اندر نبی نے ہون دے وجہ تو زبانی یاد کی تھی۔ 50,000 نبی عام نہیں میں گل کر رہا، 50,000 حدیث 6 لاکھ حدیث رسول امام بخاری نو یاد ہے، تے امام صاحب نبی نے ہو گئے۔ حضرت امام بخاری دی ماں کی آندی ہے، آندی اللہ میرے بخاری نو اکھاں دے دے، ربا میرے بخاری نو اکھاں دے دے۔ ایک دن ماں دعا کر دی تھک جاندی ہے، 2 سال گزر گئے نے، ماں دعا کر دیے اللہ میرے بخاری نو اکھاں دے دے، ربا میرے بخاری نو اکھاں دے دے۔ ایک دن ماں دعا کر دی تھک جاندی ہے، آندی ربا جے میرے بخاری جو گیاں تیرے کو اکھاں نہیں تے مینوں جواب ہی دے دے۔ ابراہیم نبی خواب چ مل پے، آندے بٹیا جا کے ویکھ اللہ نے تیرے پتر نو اکھیاں دا نور عطا فرما دیتا ہے۔ ماواں دیاں دعاواں تار دیندیاں نے تے ماواں دیاں بد دعاواں مار دیندیاں نے۔ لوگو اللہ پاک کہندا میں 70 ولیاں تو پہلے ماں دی دعا سن لینا میں۔ اج کنے دوست احباب نے جڑے ماں باپ نو ڈی ویلیو کر دینے، ماں باپ نو اللہ معاف کرے میرا میں ویکھیا وے نظر انداز کر دینے۔ سنیے ذرا دھیان دینا، آندی ربا تو آپ دوالا کیے۔ میں لاہور دے ویڈی ولنگٹن ہسپتال چ گیا تے اوتھے ایک لیڈی ڈاکٹر مینوں کہندی مدنی صاحب آپ وہی ہیں جو مدر کی شان بیان کرتے۔ میں کہا جی، مینوں کہندی آؤ تانوں دسیے کہ ماں کی ہوندی ہے۔ مینوں آندی مدنی صاحب ایتھے بندے ہوندے نے اسی لکھا لینے تینوں بیوی چاہیے یا بچہ چاہیے، ایک شے بچنی ہے یا بیوی بچنی یا بچہ چچنا میں، تے کہندی سانوں لکھ کے دیندے نے مینوں بیوی چاہیے بچہ اللہ ہور دے دوے گا۔
گیا پر میں کہنی کملیے پہنے جا ناصر مدنی ماں دی شان بیان کرنی چھڑ دے گا سٹام لے لکھ کے دینا ہے 1 کروڑ انعام دینا ہے کدی ماں کل جا کے لکھاویں تینو بچہ چاہی دا یا جان چاہی دیئے ماں کروڑ ورہ لکھ کے دے وے اے دے تھائے مینو مار لا پر میرا پتر بچ جائے لکھاں ساگ بندے دے وچ دنیا پر نیوں ماں دے ساگ دے ساگ ورگا پتر پاویں زمانے دا ولی ہوئے پر نیوں ماں دے پیران دی خاک ورگا 10 لاکھ حدیث رسول دے حافظ امام نے انہاں دا نا امام احمد ابن حنبل تے لوگو تیرے بچیاں انگلش پڑھا کے تو کی لے آئے وہ آندے ڈونٹ ٹچ می لائف ڈونٹ ٹچ می ڈور میرے دروازے کو ہاتھ مت لگانا میری زندگی میں انٹرفیل مت کرنا تم کون ہوتے ہو میری زندگی کا فیصلہ کرنے والے یہ ہے اسلام یہ ہے قرآن امام احمد دے سینے جو قرآن آیا نزلہ علی محمد وہو الحق تو میرے محمد دے قلب اطہر تے نازل ہویا انہوں قرآن کہندے نے امام احمد نو قرآن نے کتنا ادب سکھایا ہے کتنا ادب سکھایا ہے امام احمد ابن حنبل کہندے نے دنیا دے لوگوں تاریخ لکھی گئی 10 لاکھ حدیث رسول دا حافظ امام اپنے گھر دی چھت تے کدی جُتی لے کے نہیں چڑھے کسے پوچھیا یا امام گل کیے کہندے مینوں ڈر لگدا کتے ماں تو جوڑے اونچے نہ ہو جاون اتنا عظیم امام تھا آج کنے بچے نہیں جڑے ماں نو پیندہ کر کے بیٹھ جاندے نہیں ہنڈ کر کے بیٹھ جاندے ماں باپ دے برابر بیٹھ جاندے جتھے ماں پہ بہن بھی نہ نیویں بیا جتھے ماپے ہون آج مولویاں تے پیران تو نیواں بہننا ہے تے جناب جڑے اصل مرشد نے رب رسول تو بعد جنہ دی اطاعت دا حکم ہے وَقَدَا رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا اللہ رسول تو بعد اگر کسی دی اطاعت کرنی ہے حکم مننا تے ماپیاں دا حکم مننا ہے نہیں تے نمازاں پڑھیاں بھی ضائع جان گیاں حجاں کیتیاں بھی ضائع جان گیاں جنت ماں دے قدمہ تلے بابا جنت دا دروازہ ہے تے ماں درد والی ہوندی ہے آندھی دے تھائے مینوں مار لاؤ پھر میرا پتر بچ جائے تیرے میرے کملی والے محبوب دی ماں آمنہ فرماندیاں نہیں امی ایمنے نو کندہ نہ لگ کے رونا دیوی ہنو ماں یاد نہ آن دیوی ہنو باپ جیسا پیار دیوی ہنو ماں جیسا پیار دیوی نیام نہ ذرا حوصلہ کر نیوں میں من ماما باج ہنیرے ہندئی ماما باج بچے رول جاندئی تیرے میرے مدنی کریم دی عمر 6 سال دی مکہ میں ابوات اماں روندی کیوں وے میرا لاڈ محمد وے میرا پیار محمد وے میرا دلدار محمد وے میرا چن محمد وے میرا مکھن محمد وے میری ملائی محمد وے میرا پیار محمد وے میرا دیش محمد وے میری دنیا محمد وے میرا سہارا محمد وے میرا مان محمد وے میری سوچ محمد وے میری فکر محمد وے میری دنیا محمد وے میرا جہان محمد وے پتر شالہ جوانیاں مانی لمبیاں عمرہ پاک کے جاویں میرا رونا کڑی دی کڑی تیرا رونا ساری عمرہ دائی جتن ماں ٹر جاندی پھر عمرہ ساری عمر دے رونے نہیں روندے آویک شریک وی بوئے ٹور جاندے بن ماوان دے کاویں ٹکڑے کھولے دے روندے آویک شریک وی بوئے ٹھولے دے بن ماوان دے کاویں ٹکڑے کھولے دے اپنیاں ماما والی تھا کوئی لیندہ نہیں اتلے منو تے ہر کوئی پترا کہہ لیندے ہٹے پرانے کپڑے تن تے ہنڈوں دیئے بھکھیاں رہ کے لو
लोको पुत्र जोंदी है। अज बेगम दे कपड़े वेख, अपने कपड़े वेख, मां दे कपड़े वेख, बाप दे कपड़े वेख, बेगम दा बिस्तरा वेख, मां दा बिस्तरा वेख, बाप दा बिस्तरा वेख, बच्चियां दे बिस्तरे वेख, फटे पुराने। ए बुजुर्ग आए नहीं, इन्हां दियां चादरां वेखो किहड़े ब्रांड दियां पवान नहीं, किहड़े ब्रांड दियां जुत्तियां नहीं, इन्हां दे बच्चियां दे कपड़े वेखो फटे पुराने। जिदन मां बाप बुढ़े हो जान, सोने कपड़े पवाया कर, सोनी जुत्ती, सोने भांडियां च खाना खवा। बेगम बच्चे कहन व्हाट इज दिस, मां हाज़े ही, ये क्या है? उन्होंने कहना में पता है कौन, थोड़ी जी बुरकी सालन दी लैके ते मां दे होंठ नूं लाना ही, पिज़्ज़ा बर्गर शवारमा उन्हें भी कोई चीज लाई, माँ बाप के होंठों को लगा के कहना ही आओ मैं दसा ये कौन है। फटे पुराने कपड़े तन ते हंडोंदे ने, भुखिया रह के लोको पुत्र जोंदे ने। वधे कटे जे मिल जावे ते खांदे ने, बादशावां वाले लाड आप लडांदे ने। ठंडे सालन लोको खाने पै जांदे, जद मापे खबरी डेरे ला लेंदे। बिना मतलब तो वाला कोई लभदा नहीं, मां को कोई पुत दे नखरे चखदा नहीं। शामो शाम शहरों घर नूं आउणा पै जांदा, जद घर दा राखा कबरी डेरे ला लेंदा। ये जितनी आंखें अश्कबार है, पूछना जरा ये कुर्सी तो कट की है, एनू कट कहंदे ने, एनू कट। इत्थे तेरे बेटे बेटियां बैठे, इधर तेरे पांजे भतीजे, इधर वाले कपड़े फटते सिलवटा पैंदियां, ईद उल फितर दा दिन, पापा मुझे 5000 चाहिए, पापा मुझे 10,000 चाहिए, पापा मुझे 10,000 चाहिए। मैनू गुस्सा नहीं आता। ए दो कुर्ते पासले ते यतीम खड़े, नजर झुकियां, उच्चा नहीं बोलते। जे 500 देवे ते फिर भी राजी, 1000 देवे ते फिर भी राजी। इन्हां जिद नहीं कीती ताया मैनू 400 चाहिदा है, इन्हां जिद नहीं कीती ताया मैनू 600 चाहिदा है। ये किवें जिद्दां कर, उन्हां नूं पता है साडियां जिद्दां पूरियां करन वाला अज शोरकोट दे कब्रिस्तान च जा सुता है। वो मेरे बच्चों आज जाकर कहना आई लाइक यू पापा, आई सलूट यू पापा, आई मिस यू पापा। वो मेरे बच्चे इतना प्यार कर रहे। पापा वो मदनी साहब आए थे, वो बोल रहे थे मैंने गुजरा वाले विजिट किया, एक बच्चा वर्कशॉप का मैंने गले लगाया, हाथ चूमे, सिलवटे पड़ी, ब्लैक कलर के हाथ। कहता मदनी साहब तुसी एडे मशहूर मौलवी ते मेरे गुनाहगार दे हाथ चूमे। मैं क्या बच्चा तू गुनाहगार नहीं, तू जनती बच्चा गले लग। बच्चा जब तक बालग ना होवे जनती हुंदा है। आ मेरे गले लग, तेरी उम्र ते पढ़ने वाली ते तू काम पिया करना ही। फिर बच्चा नहीं रोया, यतीमी रो पई। अदा मदनी साहब साडा काम करने वाला कब्रां च जा सुता है। ओ मेरे बच्चों अपने माँ बाप को चूमा करो। दुनिया में जिनके पापा नहीं होते, उनके सूट ब्रांड के नहीं होते, जिनके पापा नहीं होते उनकी ये घड़ियां ब्रांड की नहीं होती, जिनके पापा नहीं होते उनके जूते ब्रांड के नहीं होते, जिनके पापा नहीं होते उनकी रिंग ब्रांड की नहीं होती, जिनके पापा नहीं होते ये दिन मैंने भी देखे हैं, उनको ईद मर्जी की नहीं मिलती। फटे पुराने कपड़े तन ते हंडोंदे ने, भुखिया रह के लोको पुत्र जोंदे ने। वधी कटी जे मिल जावे ते खांदे ने,
بادشاہاں والے لاڈ آپ لڈاؤندے نے شامو شام شہروں کرنوں آنا پہ جاندہ جد کردہ رکھا قبری ڈیرے لا لیندہ بنا مطلب تو راکھی کرنے والا کوئی لبدا نہیں ماں کو کوئی پوت دے شہ ٹھکدا نہیں کنے ڈالر کمائے گل یار پوچھ دے کنے ریال کمائے گل اگے یار پوچھ دے روٹی کھا دیئے کہ نہیں گل ماں پوچھ دی راتی ستائیں کہ نہیں گل ماں پوچھ دی راڈو لے آیا ہے کہ نہیں گل یار پوچھ دے رولیکس لے آیا ہے کہ نہیں گل یار پوچھ دے آئی فون لے آیا گل پت پوچھ دے میرا زیور لے آیا گل میرا زیور لے آیا گل بیوی پوچھ دی میرا زیور لے آیا گل بیوی پوچھ دی کنی چھٹیاں لے آیا گل ماں پوچھ دی 5 منٹ بھی تو نہ کلی بندہ ایک سال اور لالا گل اولاد کر دی شہر مکان بنالا گل بیوی کر دی ساڈا فیوچر بنالا گل اولاد کر دی ویزا اور لوالا گل بیوی کر دی مکان پلستر کرالا گل اولاد کر دی سال اور ایک لالا گل اولاد کر دی چھٹی لے کے تو آجا گل ماں کر دی آج دنیا کے رشتے کتنے بے وفا ہیں جن کے لیے انسان مر جاتا ہے وہ بیوی بچے کچھ بھی نہیں یاد رکھتے ماں باپ کچھ بھی نہیں لیتا ساری عمر بیٹے کی یاد رکھتا ہے قبر کو دیکھتا ہے ہر وقت ان کی محبتیں میں جملہ کہاں گا جتنی چانسوں نہیں عشق بار نظر آ رہی ہیں وَقُرْ رَبِّ ارْحَمْهُمَا كَمَا رَبَّيَانِي صَغِيرًا کتھوں لباں گے تینوں ماں دس کتھوں لباں گے چھڑ کے تر کے ساگ سہارے کلے بے کے روئے داغ چھوڑے والا مائیں ہنجوان دے نال توئے کنو سنائے دل دیاں ہاواں دس جاندے کتے ماں دس کتھوں لباں گے تینوں ماں ہن کتھوں لباں گے ماں سونی ماں قبر تیری تے ہیں ٹھنڈیاں چھاواں میں لکھی ہے جڑا ماں باپ دی قبر تے جائے جڑا زندہ ماں دے کمرے چ بیٹھے کئی ایڈے بدتمیز نے ماں دی منجی کل بہ کے روندے امی ایک وراں بول ابو ایک وراں بول فرشتے لانتا پوندے نے او جھوٹے اپنا لانتیا مکارا جدو ماں بلوندی سی فون نہیں سندا سا جدو کمرے چ بیٹھی ہوندی کول نہیں بیندا ہن منجی نو پھڑ کے رونا ہے جے تیرے مردے نہیں مردے وچ قبر دے گلاں نے کر دے ہن قبروں پار ہی سکا لیا کر کسے
विच सजा लिया कर, जी करे ते कदी बुला लिया कर। तू मरन मराउन दी गल ही मुका, जे तेरे नहीं मरदे अपने फैसले तेरे हाथ दे अंदर ने। वीरा तू मरन मराउन दियां गल्लां ही मेवेड़ दे ते रोज ला के शीशे च मां ते बाप नू सजा के गल्लां करया कर। ओ ना करया कर, जेड़े मर जांदे ने नहीं बोलदे, जेड़े मर जांदे नहीं सुनदे ना वेंदे ने, उन्हां दी जिंदगी अगली जहान वाली ते इत्थे बह के जिंदा मां कोल ब्याह कर। मेरी तकरीर तो बाद जाके वेखना बेगम दे कमरे च टैक्चर कराना, बेगम दे कमरे च सिलंग कराना, बेगम दे कमरे च मास्टर मोल्टी बम, बेगम दे कमरे च कूल एंड हीट एसी, बेगम दे कमरे च वीरा करोना स्प्रे, बेगम दे कमरे च डेंगी स्प्रे, बेगम दे कमरे च टैच बाद। जिन्ना मापियां दे कमरियां च जन्नत उन्हां कदमां दे अंदर जन्नत, उन्हां कमरियां च जाले लगे, उन्हां दे बिस्तरे भी गंदे, बर्तन भी गंदे, लिबास गंदे। ज्यों ज्यों बाबा बुढ़ा होवे नौकर सारे घर दा सारा टब्बर इहो कहंदा बाबा क्यों नहीं मरदा। सारी उम्र मैं आटा गुनिया लखां कीते पेड़े, गई जवानी मुड़ आया बुढ़ापा, हुण कोई नहीं लगदा नेड़े। जेड़ी बेटी जेड़ी लड़की कवे मैंने तेरी मामा पापा को खाना नहीं खिलाना, सुनिए जरा ध्यान नाल, उन्होंने कहा यू आर राइट, बिल्कुल ठीक ना खिलाई, पर सुनिए ध्यान से। जेड़ी औरत लड़का मर्द कवे कि जानू मुझसे काम नहीं होता, तेना उठ के कहना मामा मेरी बेगम से काम नहीं होता, तू बीमा करा के शीशे चलाउनी है। उन्होंने कहे मैं कमाना ते तू पकाउना है, मेरी माँ ने पकाया मेरे प्यो ने कमाया मैं खाया, हुण तू पकाउना ते मैं कमाउना में। जेड़ी बीवी कवे मेरे ते फर्ज नहीं, मैं सस सहुरे दी रोटी नहीं पकाउनी, मसला सुनो, उन्होंने कहो यू आर राइट ना पका, पर सुन जरा ध्यान ना पा कर्जा ला लिए। 5 रोटियां मेरी मां ने पकाइयां ते मैं खाइयां ते प्यो ने कमाइयां, 5 15 150 रोटियां महीने दियां, 1800 रोटियां साल दियां, 36,000 रोटियां 20 सालां दियां मेरी मां ने पकाइयां। धुप चढ़ी च पकाइयां, ठंड झड़ी लगी च पकाइयां, मेरे प्यो ने कमाइयां। मेरे मां ने बुखार चढ़ी च पकाइयां, बुखार लत्थे च पकाइयां, मेरी मां ने सिर बन के पकाइयां। 15 150 महीने दियां, 1800 साल दियां, 36,000 20 सालां दियां। पाइया दुध मां ने पियाया, 8 किलो महीने दा, 2 किलो खीर वाला, 10 किलो महीने दा, 12 10 120, 3 मन साल दा, 20 60 मन दुध 20 सालां दा। आपां मां नूं पियाउणा, प्यो नूं पियाउणा है ते 36,000 रोटियां मां प्यो नूं खवाउणियां ने ते आपां वखरे हो जाना है, एक रोटी भी वध नहीं खवाउणी। सीधा जिहा आसान मसला है। जेड़ी बीवी कवे ना मेरे को नहीं पकदी, उन्हें कहे मेरे नाल रल के धार ते ला ना। कई 5,000 रोटियां खा के मावां फौत हो जांदियां, 2,000 खा के बाप फौत हो जांदा है, कोई 1,000 रोटी खा के फौत हो जांदे। दुनिया दे उत्ते लोगों जदों मां बाप रोटियां बहुतियां खांदे नहीं, बुढ़ापे च 1 रोटी रोज खावन ते मां बाप दा पेट भर जांदा वे। लब्बे करेगा बहारा वाह रब्बा तेरे करम नवाजे, क्या बाप नूं जिगरे दिते, गड्डी मंगिया कोई तारी ना देवे, इन्हें जहाज ही ना ला दिते। मेरे कहते चाचे दे घर जाना ही, चाचे दी गड्डी लैके ते वीरा मोटरवे इंटरचेंज ते चढ़ी ते फोन करी चाचा गड्डी वज गई है ते पहली गल आएगी गाल ओए बशर्मा तेनू क्या सी गड्डी नाल जाई तेनू चलाउणी नहीं आउंदी, किन्नी को गड्डी वजी, नुकसान किन्ना आ, कित्थे वजी है मैनू दस मैं आवां। कदी फोन करी बाप नू अब्बू लाहौर जांदियां गड्डी वज गई ते बीपी लो हो जाएगा प्यो दा, अखा के नेरा हो जाएगा ओ मेरा लाल गड्डी नू चुल्ले पा मैनू दस तू ते खैर नाल। इसको माँ बाप भाई अमजद कहते हैं। आज हमने कलियों का रूड़ा कूड़ा बना दिया, पूरी तनख्वाह भी तू नहीं बताता माँ बाप को। 50,000 तनख्वाह लेके भी कहता मुझे 25 मिलती है, और मां ने करोड़ की रजिस्ट्री जिथे रखी है तेनू खाना दसिया पुत्र उत्थे कागज पै गए।
اوتھے سونا پیائی اوتھے لکھ پیائی اوتھے 5 لکھ پیائی تے تو 25,000 دی تنہا نہیں پوری دس 30,000 دی تنہا پوری نہیں دس 1 مہینہ کرایا نہ دئیے لوکا برتن بار نے سٹے واہ بابر تیری شان تو صدقے لینڈر پانے دیتے لکھ منگیا کوئی دارہ نہ دیوے انہیں بینکے نہ لا دیتے اللہ نے دیتے میں سی پالے میں سارے لاڈ لڈائے جس شہد پت ہاتھ سی رکھ دا میں سارے چالا دیتے بڑھڑا ہویا جس دم بابل پترا منجا بوئے تے ڈایا کانڈل کر کے جد پتر لنگیا کلیجا پھٹن نو آیا جا پترا سخی چوسے ہسا لکھیا جولی پایا جو سوچیا سے تاڑے مارے تسا مول نہیں پایا لٹھا لاویں تے کھدر پاویں انہیں متھے واٹ نہیں پایا جنہیں مانو رمایا انہیں عرش ہلایا دل پیو دا دکھایا انہیں سوہنیوں پایا پڑھ کھول کے قرآن کے اندر اب رحمان کہہ کے نبی سلطان فرمان وکرا شان سب دی ہے یارو اپو اپنی فرما پہ آندہ شان وکرا وکرا پہ آندہ شان وکرا جنہ تینو بولنا تے چلنا سکایا ہے پھلاواں کو جنہ تینو گود کھڑایا ہے دھوپاں وچ تیریو چھاں بن جاندے نے نیری وچ تیریو توار بن جاندے نے میہ وچ تیریو چھت بن جاندے نے گل وچ تیریو سوک بن جاندے نے دھوپاں وچ تیریو چھاں بن جاندے نے نیری وچ تیریو توار بن جاندے نے میہ وچ تیریو چھت بن جاندے نے گل وچ تیریو سوک بن جاندے نے دکھاں وچ تیریو سوک بن جاندے نے مکے تے مدینے والی تھاں بن جاندے نے حج مول نہیں پایا منجا بوئے اگے ڈایا راکھی ڈنگران دی پایا انہوں شرم نہ آیا وہ جنہیں ایم میں کرایا تینوں لاڑا بنایا میں